الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الحديث هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون واتقوا يوما ترجعون فيه إلى الله ڈر جو اس دن کوڑوں کہ جس دن تساں اپنے اللہ دے پیش ہونا ہے ثم توفى كل نفس ما كسبت پھر پورا پورا ہر جان نو او دا بدلہ دیتا جائے گا جو اس نے کمایا ہے وَهُمْ لَا يُظْلَمُونَ اور نہیں اس دن کسے تے ظلم کیتا جائے گا اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء
جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دی ایک چھوٹی جی آیت کریمہ با ترجمہ تساں احباب دے پیش خدمت کیتی ہے، اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا تیسرا سپارہ، سورت دا نام سورت البقرہ، قرآن پاک دی اس آیت دے اندر اللہ رحیم و کریم نے اس دن دا ذکر فرمایا ہے کہ جس دن دی حقیقت اندر کوئی شک و شبہ نہیں، دنیا دے اندر اگر کوئی بندہ نیکی کردہ ہے، احسان کردہ ہے، او دے احسان دا کما حقو ہو حق ادا نہیں کیتا جاندا، اگر کوئی بندہ گناہ کردہ ہے، برائی کردہ ہے، او دی برائی دی مکمل طور تے اونوں سزا نہیں دتی جاندی، تو خالق کائنات نے ایک ایسا دن مقرر فرمایا ہے کہ جس دن ہر برے نو برائی دی ذرا ذرا سزا مل کے رہے گی، اور ہر نیک بندے نو او دی نیکی دا بدلہ اور صلہ اور جزا مل کے رہے گی، اور اس دن کسے تے کوئی ذرا جنہ ظلم زیادتی نہیں کیتی جائے گی۔ تو میرے بھائیو، رمضان المبارک دا اج آخری خطبہ جمعہ ہے۔ زندگی بڑی تیزی نال انسان دی اپنی منزل دی طرف رواں دواں ہے۔ زندگی دے پیچو تاب، اونچ نیچ، عروج زوال، اور یہ سارے انسان اپنی زندگی وچ ویکھ لیندا ہے۔ کدی عزت نال ہم کنارے، کدی ذلت نال، کدی انسان تے عروج ہے، کدی زوال، کدی انسان تے بیماری ہے، کدی صحت، کدی دولت مند ہے، کدی فقیر ہے، کدی رات ہے، کدی دن ہے۔ یہ دنیا دا نظام ایسا ہے کہ یہ ہمیشہ تو چلدا پیا تے چلدا ہی رہنا ہے۔ تو میرے بھائی، دنیا وچ زندگی گزارن لگیاں جڑے عقل مند انسان نے نا، وہ اپنی زندگی دا ہر لمحہ قیمتی سمجھ کے گزار دینے، اپنی زندگی دے لمحات نو ضائع اور برباد نہیں کردے۔ دنیا دی رنگینی اور دنیا دے اے نظام اور دنیا دیاں اے رونقاں اور دنیا دا جاہو جلال اور دولت اور مال، اے انسان نو اللہ نے عارضی طور تے عطا فرمایا ہے۔ ہمیشہ رہن والی زندگی اللہ نے آخرت دی رکھی ہے۔ تو یارو، ساڈی اصل وراثت اللہ دی جنت ہے۔
جتوں سانو دیس نکالا ملیا، جتوں کڈے گئے ہاں، اساں او اپنی جائیداد نو واپس حاصل کرن واسطے محنت تے کوشش کرنی ہے۔ تو میرے ویرو، اے جڑی دنیا دی زندگی پیچھے انسان ہر طرح دا ظلم تے زیادتی کرن تے تلیا ہے، ہر گناہ انسان بے دھڑک کردہ پیا، ظلم کرن تو باز نہیں آندا، حرام حلال دی تمیز ختم ہو چکی ہے۔ تو میرے بھائیو، مسلمان نو اے بات زیبا نہیں کہ مسلمان اپنی مرضی دی زندگی گزارے، اپنی مرضی دے نال زندگی دے ایام بسر کرے، بلکہ خالق کائنات نے انسان نو پابند کیتا ہے کہ تو اپنی مرضی دے نال زندگی نہیں گزارنی، بلکہ عرش والے رب دے حکم دے مطابق زندگی گزارنی ہے۔ تو میرے ویرو، میرے بھائیو، دیکھنا اے وے کہ جدوں اللہ دا سانو حکم تے آرڈر اے وے کہ تساں زندگی سوچ سمجھ کے اور بڑے سنبھل کے تحمل نال اپنی زندگی دا ہر لمحہ تساں بڑے توجہ نال گزارنا ہے۔ فرمایا جدوں تسی اے حالات پیدا کرو گے، سوچ بنا لو گے، تو ہاڈے معاملات نو اللہ درست فرما دین گے۔ حضرات، قرآن پاک نے کئی مقامات ہوتے ساڈی توجہ اس بات دی طرف مبذول فرمائیے کہ کائنات دے لوگو، آ جڑی دنیا دی زندگی ہے نا، رب فرماندے نے تہاڈا اے دے نال پیار بڑا ہے، تہاڈی اے دے نال محبت بڑی ہے، اینو چاندے بڑا ہو، اینو بنان دی بڑی کوشش کر دیو، لیکن مالک کائنات دا حکم اللہ فرماندے نے بل تو اسرون الحیات دنیا والآخرۃ خیر و ابقا۔ فرمایا بل تو اسرون الحیات دنیا، تسی دنیا دی زندگی نو ترجیح دیندے ہو، تسی دنیا دی زندگی نو ہمیشہ دی سمجھدے ہو، تسی دنیا دی زندگی نو کامیابی سمجھدے ہو، تسی دنیا دی زندگی نال دل لگایا ہے۔ فرمایا والآخرۃ خیر و ابقا، حالاں دنیا بہتر نہیں جے، دنیا باقی رہن والی نہیں جے، اے دنیا ختم ہون والی جے، باقی رہن والی اللہ ذوالجلال فرماندے نے آخرت جے، جن نے ہمیشہ ہی باقی رہنا ہے۔ اے دنیا دی زندگی نے تے مک جانا ہے۔ اور قرآن پاک دا ایک اور مقام اللہ ذوالجلال فرماندے نے انما ہذہ الحیات الدنیا متاع وان الآخرۃ ہی دار القرار۔ ترجمہ سنیا جے، اللہ فرماندے نے انما ہذہ الحیات الدنیا، فرمایا اے جڑی دنیا دی زندگی جے، فرمایا متاع، اے دنیا دا ہی فائدہ جے، اے دنیا دی ہوئی زیب و زینت جے، وَإِنَّ الْآخِرَةَ هِيَ دَارُ الْقَرَارِ، فرمایا آخرت جیڑی او ہمیشہ دا کر جے، اونے ہمیشہ رہنا جے۔ اور قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے ارضیتم بالحیات الدنیا من الآخرۃ فما متاع الحیات الدنیا فی الآخرۃ الا قلیل۔
اللہ فرماتے نے آرزی تم بالحیات دنیا من الاخرہ، فرمایا تسی دنیا دی زندگی تے راضی ہو گئے ہو، تسی دنیا دی زندگی وچ بڑے خوش ہو، آخرت دے مقابلے وچ دنیا دی زندگی تے راضی ہو گئے ہو۔ فرمایا اے دنیا دی زندگی آخرت دے مقابلے دے اندر بالکل قلیل جے، بالکل تھوڑی ہے۔ قرآن دا ایک اور مقام اللہ فرماتے نے کل متاع الدنیا قلیل والآخرۃ خیر لمن اتقی۔ اللہ فرماتے نے دنیا دی زندگی دا تھوڑا ہی فائدہ جے، آخرت نیکاں واسطے بڑی بہتر تے باقی رہن والی جے۔ اور قرآن دا ایک اور مقام سن لو، اللہ فرماتے نے ان وما ھذہ الحیات الدنیا الا لہو ولعب وان دار الآخرۃ لہی الحیوان۔ اللہ فرماتے نے اے دنیا دی زندگی جیڑی جے اے کھیل تماشا جے، اے حقیقت نہیں جے، حقیقت آخرت جے تے باقی رہن والی جے۔ اور قرآن پاک سانو یہی گل سمجھا رہا ہے۔ اللہ فرماتے نے وَاتَّقُوا یوما فیہ ترجعون الی اللہ، فرمایا اے دنیا مک جانی ہے، اے بہاراں ختم ہو جانیاں نے، آہستہ آہستہ تساں آخرت وال چلے جانا ہے۔ تے فرمایا جیڑا دن اللہ نے مقرر فرمایا نا، جیڑا اللہ دی عدالت والا دن ہے، جیڑا قیامت دا دیہاڑا ہے، جیڑا مشکل ترین وقت ہے قیامت دے دن دا، اللہ فرماتے نے اس دن دے کولوں ڈریا کرو، او دا خوف اپنے دل وچ رکھ کے پھر زندگی گزاریا کرو۔ ایمانداری نہ دسیا جے اگر انسان دے دل اندر اللہ دا ڈر ہووے، قیامت دا خوف ہووے، کدی بندہ ظلم نہیں کرے گا، کدی بندہ جھوٹ نہیں بولے گا، اگر قیامت دا ڈر دل وچ ہووے، بندہ کدی بے نماز نہیں ہووے گا، اگر قیامت دے دن دا ڈر دل وچ ہووے، بندہ کدے داڑھی نہیں منائے گا، کدی بندہ جھوٹ نہیں بولے گا، کدی کسی نہ غلط بیانی نہیں کرے گا۔ گل اے وے کہ ساڈے دل وچ اللہ دا ڈر نہیں، ساڈے دل وچ قیامت دا ڈر نہیں۔ اللہ سمجھا رہے نے، اللہ فرماندے نے کائنات دے لوگو دنیا کی ہے، قرآن دا ایک اور پیغام سن لو۔ اللہ فرماندے نے اے علمو انما الحیات الدنیا لعب ولہو وزینۃ وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد کمثل غیث اعجب الکفار نباتہ ثم یہیج فتراہ مصفرا ثم یکون حطاما وفی الآخرۃ عذاب شدید ومغفرۃ من اللہ ورضوان وما الحیات الدنیا الا متاع الغرور۔ اللہ فرماتے نے جان لو اے جڑی دنیا دی زندگی جے اے کھیل تماشا جے، جویں بندہ بچپن وچ ہوندا ہے تے بندہ کھیل تماشا کر کے وقت گزاردا ہے، پھر فرمایا وتفاخر بینکم، پھر وقت آندا جوانی دا ویلا تے فخر نال تکبر نال بندہ وقت گزاردا ہے۔ پھر فرمایا کائنات دے لوگو، فرمایا پھر ایک وقت ایسا
بھی آ جاندا ہے وتکاسر فی الاموال والاولاد جویں جویں بندہ وڈیرا ہوندا جاندا ہے دولت دی ہوس وادی جاندی ہے فرمایا اے دی مثال انجی ہے جویں تساں فصل بیجی ہے فصل ہولی ہولی جوان ہون لگ پئی پھر فصل پک گئی پھر کٹی گئی تے چورا چورا ہو کے رہ گئی فرمایا دنیا دے مقابلے اندر آخرت دے مقابلے اندر اے دنیا دے اسی طرح دی زندگی جے اور میرے پیارے پیغمبر علیہ السلام نے کیسی سونی بات بیان فرمائی ہے آقا فرماندے نے اے دنیا ہے کی آقا فرماندے نے ان الدنیا ملعونۃ وملعون ما فیہا الا ذکر اللہ فرمایا جو کچھ دنیا وچ ہے جے ملعون ہے کوئی حیثیت نہیں جے رکھدا اگر ایتھے حیثیت ہے تے اللہ دے ذکر دیے اللہ دے ذکر دی بڑی حیثیت ہے اور کتے میرے پاک نبی نے انج فرمایا آقا فرماندے نے لو کانت الدنیا تعدل عند اللہ جناح بعوضۃ ما سقا کافرا منہا شربت من الماء آقا فرماندے نے کائنات دے لوگو اگر دنیا دی حقیقت حیثیت اللہ دے نزدیک اگر مچھر دے پر دے برابر بھی حیثیت رکھ دے اللہ کافران دے حصے ایک گھٹ بھی پانی دا نام لکھ دے اللہ ساری دنیا نیکاں دے ناویں لکھ دین دے اللہ نیکاں نو ساری دنیا دے چھڑ دے پر پتہ لگدا ہے اے جڑی دنیا ہے اے دی کوئی حقیقت نہیں اور میرے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا وللہ مد دنیا فی الآخرت الا مثل ما جعل احدکم اصبعہ فی الیم فلینظر بما یرج آقا فرماندے نے صحابہ دنیا دی زندگی ایویں دی جے تواڈے چوں کوئی بندہ اپنی انگلیاں ایک سوئی سمندر وچ ڈوب دے وے تے پانی دا کنا کو حصہ سمندر دا انگل دے نال لگے گا یا سوئی دے نال لگ جائے گا فرمایا ایویں سمندر نو کوئی فرق نہیں پیندا فرمایا اے دنیا دی زندگی ایک قلیل جے عارضی جے اے دی کوئی حیثیت نہیں جے تے سمندر ہمیشہ باقی رہن والا آخرت جے آخرت دی زندگی وال توجہ کرو اور کیتے ارشاد فرمایا آقا فرماندے نے الدنیا مزرعۃ الآخرہ اے جڑی دنیا ہے آخرت دی کھیتی ہے آخرت دی کھیتی ہے ایتھے جو بیجنا ہے اوتھے اوہی وڈنا ہے ایتھے جو کرنا ہے اوتھے او دا ہی بدلہ ملنا ہے اگر برائی ہے تے قیامت نو سزا ہے اگر نیکی ہے تے قیامت نو جنت ہے اللہ والیا میرے پیارے نبی علیہ السلام فرماندے نے فرمایا دنیا جیڑی ہے یہ مومن دے نزدیک کی حیثیت رکھ دی ہے آقا فرماندے نے الدنیا سجن المومن و جنت الکافر آقا فرماندے نے صحابہ اے دنیا دی زندگی مومن واسطے جیل خانہ قید تے کافر واسطے جنت تے موجاں نے پتہ اے لگدا ہے جڑا دنیا تے موجاں ماردا ہے دنیا تے عیاشی کردا ہے فحاشی کردا ہے بے حیائی وچ زندگی گزاردا ہے او بندہ سمجھ لے کہ میرے اندر ایمان کوئی نہیں جڑے ایمان والے نے انہاں واسطے اے دنیا دی زندگی میرے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اے جیل خانے دی حیثیت رکھ دیے اور میرے پیارے نبی علیہ السلام ایک دن صحابہ دے نال انج گزرن ڈے نے سفر کر دینے پہ چل دیاں میرے پیارے پیغمبر علیہ السلام دا گزر ہویا ایک ویکھیا بکری دا بچہ مریا ہویا پیا ہے پٹھورا لیلا پٹھ انج مری ہوئی پئی ہے
تے نکے نکے کان نے او دے بسوری شکل بدبو آ رہی ہے ادھوں کیڑے پے نے کوئی یہ دے کول نہیں کھلوندا تے میرے آقا فرماندے نے صحابہ مینوں اے دسو تواڈے چو کوئی بندہ ایک درہم دی اینو خرید لوے گا ایک درہم سونے دا او دے عوض بکری خرید لے گا مول لے گا صحابہ عرض کر دینے آقا اینو تے مفت لین واسطے تیار کوئی نہیں مول کون لوے گا آقا فرماندے نے میرے صحابہ جڑی دنیا دی زندگی ہے نا دنیا اے دے نالوں زیادہ بدبودار جے فرمایا جویں اے دے تو نفرت کر دیو ایویں دنیا تو نفرت کرو اپنی آخرت وال توجہ کرو آخرت وال دھیان دیو فرمایا دنیا وچ رہ کے انسان جڑا ہے ہر وقت او دی خواہش وے تمنا وے دولت آوے مال آوے بینک بیلنس جمع کر لاں پراپرٹی بنا لاں پلاٹ بنا لاں بنگلے چھت لاں گڈیاں لے لواں میرے آقا فرماندے نے فرمایا آدم دا بیٹا ہر ویلے ایہو ہی کردا رہندا ہے مالی مالی ہائے میرا مال ہائے میرا مال نہ ماپیاں نو ویندا ہے نہ بھائی نو ویندا ہے نہ رشتے داراں دا خیال نہ بہناں دا خیال بہناں دا بھی حق دبایا ہے تے آندا ہے مالی مالی سکے بھرا دا حق دبا کے بیٹھا ہے تے مالی مالی کردا پیا آقا فرماندے نے او بندے دیا پترا تیرا مال کیڑا ہے آقا فرماندے نے ما آقا لفا افنا فرمایا جیڑا تو کھا کے ہضم کر لیا ہے کھا کے پہلا کھانا شرط ہے پھر ہضم کرنا شرط ہے کھا لیا ہضم کر لیا او البسف ابلا تے فرمایا یا پا لیا تے انہوں پرانا کر لیا کھا لیا تے ہضم کر لیا پا لیا پرانا کر لیا تیجے نمبر تے آقا فرماندے نے وَآتَا مَا أَفْنَا تے جیڑا اپنے ہاتھ نال اللہ دے راہ وچ خرچ کر لیا فرمایا آ مال تیرا ہی جیڑا کھا لیا تے ہنڈا لیا جیڑا پا لیا تے پرانا کر لیا تے جیڑا اللہ دے راہ وچ اپنے ہاتھ نال صدقہ کر لیا اے اپنا ہی تے دوجا آقا فرماندے نے وما سوا ذالکا فہو ذاہب وتارکہ للناس فرمایا دوجا مال لوکاں دا یہ اپنے کھا جان بیگانے کھا جان اجڑ جائے ضائع ہو جائے حرام پاسے لگ جائے حلال پاسے لگ جائے فرمایا دوجا مال لوکاں دا یہ اللہ والیا میرے پیارے نبی نے ترغیب دیتی ہے سمجھایا ہے کہ دنیا نو ضرورت سمجھو دنیا نو مقصد نہ بناؤ مقصد ساڈی آخرت ہے مقصد جنت ہے مقصد دوزخ کولوں بچنا ہے اے دنیا نو ضرورت سمجھو میرے پاک نبی نے صرف اے تعلیم ہی نہیں دیتی کہ دنیا تو بچو انو ضرورت سمجھو ایک دن ایسا بھی ہویا حضرت عمر فاروق سب کہہ دو رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں ایک دن آیا تے نبی کریم علیہ السلام نو میں ویکھیا دوپہر دا ویلا ہے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دے جسم پاک تے قمیض کوئی نہیں ننگا جسم گرمی دا موسم ہے تے میرے پیارے پیغمبر علیہ السلام نا کھجور دی چٹائی تے ننگے جسم لیٹے نے ویکھیا جے نا گرمی چ بندے دا دل کردا قمیض اتار دیاں کپڑے لا دیاں میرے آقا نے قمیض اتاریے کھجور دی سخت چٹائیے تے پیارے نبی علیہ السلام لیٹے نے حضرت عمر نے ویکھیا میرے پاک نبی دا نرم جسم جیڑا ہے اے دے تے چٹائی دے نشان پہ گئے نے حضرت عمر ویندے نے اکھاں وچوں آنسو آ جاندے نے تے روئی جاندے نے میرے پیارے نبی دی نظر پہ جاندی ہے آقا
فرماندے نے مایو بکی کا یا عمر، اے عمر تینوں کی ہویا ہے، تو کیوں رو رہے ہیں، کیوں پریشان ہو رہے ہیں؟ تے حضرت عمر کہندے نے آندے نے وَأَنْتَ یا عمر تُرِيدُ زِينَةَ الْحَيَاةِ الدُّنْيَا، آندے نے آقا میں رویا اس واسطے ہاں تسی جہاناں دے سردار نبی ہو، سارے نبیاں دے امام ہو، جڑے کیسر و کسرا ظالم کافر نے انہاں واسطے ریشم دے نرم بستر نے، تے سونیا تسی تے اللہ دا پیغام پہنچان والے ہو، تواڈے واسطے کھجور دی چٹائی ہے۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے فرمایا عمر تُرِيدُ زِينَةَ الْحَيَاةِ الدُّنْيا، عمر تو دھیان کدھر لے گئے اپنا، تیرا خیال کدھر چلا گیا ہے، تو دنیا وال دھیان کر لیا ہے، تیرا دنیا دی زیب و زینت وال خیال چلا گیا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے فرمایا اے میرے پیارے عمر میری تے مثال انجے جویں کوئی بندہ سفر کردا جاندا پیا تے آمینہ دے لال فرماندے نے فرمایا تھک گیا ہے تے بندہ گھڑے کو درخت دے تھلے آرام کرن واسطے لیٹ پیا ہے تے پھر اٹھدا تے اگے سفر کرن لگ پیندا ہے۔ آقا فرماندے نے اے میرے عمر ساڈی مثال اسی طرح ہی ہے، اسی دنیا وچ مسافر ہاں، دنیا چ مسافر اسی پکا اڈا نہیں بنا کے آئے، اسی دنیا وچ عارضی آئے ہاں تے ساڈا اگے سفر لمبا ہے۔ میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کوئی پھر آئے، اوے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کوئی پھر آئے، ایتھوں نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمبے رائے۔ میرے بھائی قبراں دے ٹیر اچھیرے نے دس تھلے وس دے کیڑے نے، کچھ تیرے تے کچھ میرے نے، اے اجڑیاں دا ڈیرائے۔ میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کوئی پھر آئے، جیدہ چاجدہ لگ گیا او تے کامیاب ہو گیا۔ آقا علیہ السلام کہندے نے عمر جی میرے آقا، آقا فرماندے نے اے میرے عمر، فرمایا یا عمر اما ترضا ان تکون لہم الدنیا ولن الآخرہ، فرمایا عمر تو اس گل تے راضی نہیں کہ انہاں کافرانو اللہ نے دنیا دے چھڑیے تے سانو اللہ نے آخرت دے چھڑیے؟ کہو سبحان اللہ۔ مومنہ دی آخرت تے دنیا داراں دی دنیا ہے۔ فرمایا اے جڑے کیسر و کسرا دے ظالم نے انہاں واسطے دنیا دا مال ملال تے دولت تے عزتاں نے، ساڈے واسطے دنیا دی بھی عزت تے آخرت دی بھی۔ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ اللہ کہندے نے سونیا اسی تواڈی اج نالوں کل بہتر بہتر تر بہتر کر دے جاواں گے، آن والا وقت تواڈی شام دے وچ ہی چڑھدا جائے گا۔ اللہ والیا میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کس انداز نہ گل سمجھائیے۔ آقا فرماندے نے فرمایا کائنات دے لوگو موتو قبل ان تموت وحاسبو قبل ان تحاسبو۔ آقا فرماندے نے موت آن تا پہلے ہی مر جاؤ، موت آن تو پہلے کی مطلب کی مانا؟ مطلب اے اپنے نفس نو دنیا وچ مار لے، اللہ دی عبادت وچ مگن کر لے، دنیا چ موجاں نہ مار، رب دے نال یاری لا، اللہ نال پیار پا، اپنیاں راتاں اللہ لے کھیلا،
اپنی زندگی دے سا اللہ دی یاد وے گزار، رب دا ذکر کردیاں گزار۔ آقا فرماندے نے موت قبل ان تموت، موت آن تو پہلا ہی مر جاؤ۔ کئی بندے جڑے اللہ والے نے کی آندے نے اساں اپنے نفس نو مار لیا، ساڈی دل وچ خواہش ہی نہیں رہی، دنیا دا پیار ہی نہیں رہا، دنیا دی محبت ہی نہیں رہی، اساں اپنے آپ نو سمجھا لیا ہے، مطمئن کر لیا ہے، پتہ لگ گیا کہ دنیا ہمیشہ نہیں رہنی۔ اگر دنیا ہمیشہ رہنی ہوندے میرے اللہ نے پاک نبی نو اختیار دیتا سی، سونیا اگر تسی ہمیشہ دنیا تے زندہ رہنا چاہندے ہو میرے اللہ تانوں اجازت رہ سکدے ہو، تے جے نہیں تے سونیا تیری مرضی ہے۔ تے میرے آقا نے کیا کہ اسی اللہم بالرفیق الاعلی، اللہ میں دنیا نہیں، اللہ میں تیری دوستی نو پسند کرنا، اللہ میں تیرے نال یاری تے تیری ملاقات نو پسند کرنا۔ ایمان نہ دسے آجے غنی ٹاؤن دے باسیا تے گرت تو آن والیا ایمانداری نال سانو موت کولوں ڈر آندا جے کہ نہیں؟ موت کولوں ڈر آندا جے؟ میں اللہ دی عظمت دی قسم چوکے آنا سانو موت کولوں ڈر نہیں آندا، سانو اپنے برے عملاں کولوں ڈر آندا ہے۔ موت تے مومن لی تحفہ ہے، مومن دے واسطے موت تے خیر دا پیغام ہے، موت تے اللہ دی ملاقات دا ذریعہ ہے، موت تے اللہ ذوالجلال نال ملائے گے۔ ڈر سانو اپنی موت دا نہیں جڑے دن رات ظلم تے زیادتیاں سیاکاریاں کرنے آ، سانو ڈر آندا ہے اپنے برے عملاں دا۔ اس واسطے میرے ویرا موت دی تیاری آقا فرماندے نے تو حاسبو قبل ان تو حاسبو، فرمایا قیامت دا حساب آن تو پہلا اپنا احتساب خود کر لو۔ ہر بندہ جاندا ہے میری روزی حلال ہے حرام ہے، میرا ذریعہ کیسا ہے۔ جیڑی حلال روزی ہے نا بندہ او دے تے بھی مطمئن ہے، دل گواہی دیندا ہے، جیڑی حرام تے دا خوری دی ہے نا او دے تے بھی بندے دا ضمیر اونوں ملامت کردا ہے کہ تیرا رزق حرام ہی حلال نہیں ہو۔ جیڑا حلال ہے او دے تے بندے دا دل مطمئن ہے۔ آقا فرماندے نے قیامت دا حساب آن تو پہلا اپنا حساب آپ کر لو، نہیں تے کی ہونا ہے؟ قیامت دا دن ہونا ہے، اللہ فرمان گے اقرا کتابک کفا بنفسک الیوم علیک حسیبا، فرمایا لے اپنا نام اعمال تے کتاب پڑھ تے اپنا حساب آپ ہی کر لے، تیرے عمل کدھر جان والے نے، جنت جانا ہی یا دوزخ دا بالن بننا ہی، آپ ہی اپنا حساب کر لے۔ اللہ والیا میں دس رہا سا پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ایک دن حضرت ابو بکر صدیق سب کو رضی اللہ تعالی عنہ نبی پاک کول بیٹھے نے تے حضور وال بار بار ویکھن ڈے نے، اللہ خواب وچ سانو سونے دی زیارت نصیب فرما دے، اچھی آمین کہہ دیو۔ تے میرے پیارے ابو بکر نبی پاک دے کول بیٹھے نے تے دل خاص کی ہے آندے نے پیارے ابو بکر پاک نبی ول ویندے پے نے، بار بار پہ ویندے نے، بار بار پہ ویندے نے، آندے نے جی کردے سونیا ہر ویلے، جی کردہ سونیا ہر ویلے، تینوں کول بٹھا کے میں تکدا رواں، لوں لوں میرا بن جان اکھیاں، محتاج نہ میں اس اکھ دا رواں، میرے سونے نبی تیرے پیار دیاں کیا باتاں نے۔ اللہ والیا میں دس رہا سا ابو بکر روئی جاندے نے تے میرے آقا فرماندے نے ابو بکر کی ہویا ہے، کیوں رویا ہے؟ آندے نے سونیا چند دن پہلا ویکھیا ہے تے توسی اجے جوان لگ دے سو، ہن میں ویکھیا ہے تہاڈی داڑھی وچ چٹے وال آ گئے نے۔ کی آیا ہے؟ چٹے وال۔ اللہ دے رسول
وڈیرے ہو گئے ہو؟ تے میرے پیارے پیغمبر علیہ السلام نے جواب دیتا ہے، آقا فرماندے نے شیبتنی ہودن والواقعۃ والمرسلات۔ آقا فرماندے نے ابو بکر جڑے سورت ہود نازل ہوئیے، سورت واقعہ آئیے تے سورت مرسلات آئیے، اے دے وچ اللہ نے قیامت دا ذکر کیتا ہے۔ جدوں میں انہاں سورتاں نو پڑھنا میرے وال سفید ہوئی جاندے نے قیامت دے ڈر دی وجہ تو۔ جنہ دا گناہ کوئی نہیں، ظلم کوئی نہیں، زیادتی نہیں، ساری زندگی انصاف تے وے، تے میرے پیغمبر دے کولوں کوئی گناہ سرزد نہیں، معصوم و عن الخطا نے۔ تے میرے آقا فرماندے نے جدوں میں سورت ہود پڑھنا، واقعہ پڑھنا تے مرسلات پڑھنا، ابو بکر انہاں وچ قیامت دا ذکر ہے تے انہاں دی وجہ تو محمد کریم علیہ السلام دن با دن بڈھے ہی ہوئی جاندے نے، بڈھے ہی ہوئی جاندے نے۔ اسی روزانہ قرآن پڑھنے آ، نصیباں والے روزانہ پڑھ دے نے، تے کئی ایسے بد نصیب نے جنہ روزے بھی گزر گئے نے قرآن کھول کے نہیں ویکھیا، قرآن پڑھیا ہی نہیں، نیڑے آئے ہی نہیں۔ کئی بندے ایسے نے جنہ قرآن استاد کول پڑھیا ہے، ادو بعد زندگی وے قرآن نو کھولیا ہی نہیں۔ تے یارو پھر اسی آنے رب راضی نہیں ہوندا، ساڈے تے اللہ خوش نہیں، رزق وے برکت نہیں۔ برکت کیویں آئے؟ اساں برکت دے دروازے بند کر دیتے نے۔ اس واسطے میرے بھائی میں دس رہا سا، آمینہ دے لال ایک دن تشریف لے آئے تے میرے پاک نبی نے ویکھیا جویں اسی نہیں کدی مجلس میں بہ کے کدی ہاسا مذاق شغل میلہ کر لینے ہاں، انج میرے آقا مجلس وچ نہیں، صحابہ بیٹھے نے، آپس وچ صحابہ گل بات پہ کر دینے تے ہسن ڈے نے، اونچی کہکلا کے ہس دینے پہ۔ نبی پاک اچانک آ گئے، آقا فرماندے نے والذی نفسی بیدہ لو تعلمون ما اعلم للبکتم کثیرا وَلَضَحِكْتُمْ قَلِيلًا۔ آقا فرماندے نے جیڑی گل اللہ نے مینوں تا چھڑی ہے، فرمایا جے تانوں پتہ لگ جائے نا تے کدی ہسو نا، فرمایا تانوں ہاسا نہ آئے۔ آقا فرماندے نے کثرت نال روو، اپنیاں بیویاں اپنے بچے لذتاں فرمایا چھڑ کے تے جنگلاں وال نکل جاؤ جے تانوں پتہ لگ جائے آخرت کیا ہے۔ فرمایا جنگلاں دی طرف نکل جاؤ، اللہ والیا پتہ اے لگدا ہے۔ میرے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے صحابہ تانوں پتہ لگ جائے جو مینوں اللہ دسیا ہے، روو زیادہ تے ہسو تھوڑا، ان کثرت ضحک تمیت القلب۔ فرمایا صحابہ کثرت نال ہسن نال بندے دے دل مردہ ہو جاندے دے، بندے دا ضمیر مک جاندا ہے، مردہ ہو جاندا ہے، ہر ویلے شغل میلے وچ لگا رہندا ہے۔ اور میرے آقا فرماندے نے میرے صحابہ مینوں اے دسیا جے، رحمت کائنات فرماندے نے ایک دن صحابہ دے کول حضرت براء ابن عازب صحابی نے آندے نے ایک انصاری صحابی فوت ہو گئے، انہاں دے جنازے تے گئے، جنازہ نبی پاک نے پڑھایا، قبرستان چلے گئے، اجے قبر تیار نہیں ہوئی، لیٹ ہے تے اللہ دے رسول علیہ السلام قبر دے کول جا کے زمین تے بہ گئے، صحابہ بھی چفیرے بہ گئے تے نبی پاک دے ہاتھ وچ ایک چھڑی ہے، کی ہے؟ چھڑی۔ تے اللہ دے رسول علیہ السلام اس چھڑی نو زمین تے مار دینے، زمین نو کھوتر دینے تے میرے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا اکثر ذکرہا ذم اللذات یعنی الموت۔ اینی گل کر کے رحمت کائنات دیاں چیخاں نکل جاندیاں نے۔ آقا فرماندے نے اے میرے صحابہ لذتاں نو توڑن والی مٹی وچ ملان والی موت نو کثرت نال یاد کریا کرو۔ فرمایا موت نو زیادہ یاد رکھیا کرو،
इन्हें लज्जतां खत्म कर देनियां ने, जिंदगी दियां बहारां मुक जानियां ने। और मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने, फरमाया फिर जेड़ी कबर है बंदे नू रोजाना आवाज दे दे के आंदी है, आना बई तो जुल्माते, मैं हनेरे दा कारां वे रोशनियां विच रहन वालिया। आना बई तो तुराब, वे आराम दे बिस्तरियां ते सौण वालिया, मैं मट्टी दा कारां। आना बई तो दवा, मैं कीड़े मकौड़ियां दा कारां, वे साफ शफा बिस्तरियां ते रहन वालिया। फरमाया कबर हर रोज बंदे नू याद कर दिए अल्लाह वालिया। इस वास्ते मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, आका कोलों पूछया गया, सोनिया इन्ना आखिरत वर सानू तवज्जो दिलाई जे, ते सोनिया कोई बंदा तुहाडी नजर विच समझदार अकलमंद सियाना है? इंज समझो सारी कायनात दे वड्डे सियाने कोलों इस सवाल किया जा रहा है। मेरे पाक नबी नालों बढ़ के कोई समझदार दुनिया विच आया है? नहीं आया, ना क़यामत तक आना है। फरमाया सोनिया तुहाडी नजर अंदर कोई बंदा सियाना है वे? आमीना दे लाल फरमांदे ने, अल कय्यसो मन दाना नफ्सहु व अमिला लिमा बादल मौत। आका फरमांदे ने मेरी नजर विच ओ बंदा बड़ा ही समझदार है, अकलमंद है, सियाना है, जेड़ा बंदा फौत होने तो बाद वाली जिंदगी वास्ते नेकियां कठियां करदा है, नेक अमाल जमा करदा है, वो बंदा बड़ा ही सियाना है। हजरात देखना, एक बहलोल नां दा बुजुर्ग गुजरिया है, बड़ा ही अल्लाह वाला मजजू, ते ए जेड़ा बंदा है वक़्त दा खलीफा हारून उर रशीद, एदे कोल एदा बड़ा ही जान आन है, फ्रैकनेस है। ते खलीफा एक दिन शुगल विच पै गया, आंदा बहलोल गल सुन, हासे नाल आंदा ऐ सोटी ते छड़ी कोल रख लै, ते पूरी दुनिया दे अंदर जिथे जिथे तेरा आन जान होए, जिन्नू सब नाल वड्डा बेवकूफ समझेगा ना, ऐ छड़ी ओनू तोहफा दे दे, ओनू तोहफा दे दे। ये बंदा बड़ा सियाना है, छड़ी पकड़ी ले आया, लिया के घर रख ले। टाइम गुजरदा गया, ये जेड़ा खलीफा हारून रशीद है ना, ये बीमार हो गया, चारपाई ते पिया, आखिरी वक्त है, कोई साह चलदा पिया। ते बहलोले दा पता लैन आए, कोल बह गए, ते आंदे ने सुनाओ खलीफातुल मुस्लिमीन हालात की ने, कैसे मामलात ने? खलीफा आंदा बस जान वाला ही आ। बहलोल बड़ा सियाना है, आंदा किथे चले हो, केड़े सफर ते जा रहे हो, खैर ते है? आंदा मैं ऐसे सफर ते चलिया जेड़ा लंबा सफर है, इथों गया कदी कोई वापस आया, होइयां मुद्दतां वत कोई आया नहीं, जे कोई पूछे ते हाल सुनाया नहीं, कौला इलाहा इल्लल्लाह। अल्लाह वालिया बहलोल आंदा अच्छा अगे जदों तुसां जाना हुंदा है ते दस के जांदे हो इन्ने दिनां नूं वापस आ जांगा, हुण दसो वापस किदों आउणा जे? खलीफा आंदा ए सफर इंजदा जेड़ा इत्थे तुर गया जान वाला कदे वापस आया? वापस नहीं आया। आंदा फिर ये दसो तैयारी की कीती है सफर ते जान लग्या? तुसी अगे सफर ते जाना हुंदा नौकर खादम नाल हुंदे ने, ते अज तुहाडे कोल कोई नौकर खादम नहीं, कल्ले ही चले हो? आंदा मैं कल्ला ही जा रहा। आंदे ने वजह की है, नौकर चाकर किथे गए जे? आंदा नौकरां चाकरां दी ओथे लोड़ नहीं, जरूरत नहीं, ओथे कल्ले ही सफर करना है। आंदा फिर ए दस दुनिया जड़ी गुजारी आ कैसी? ते ठंडा होका भर के ना खलीफा हारून रशीद कहन लगा, हाय मैं सारी जिंदगी अपनी दुनिया ही बनाने विच ला छड़िए, आखरत बर्बाद कर बैठा, आखरत वाल ध्यान ही नहीं कीता। ते बहलोल आंदा जनाब तुहाडी एक अमानत
میرے کول پئی ہے جے مناسب سمجھو لیا کے دے دیاں. خلیفہ بھول گیا ہے. انہیں کیا لے آؤ. اے بہلول گھر جاندا ہے, جا کے اوہی چھڑی لیندا ہے, لیا کے خلیفہ نو آندا ہے میری نظر وچ سب نال وڈا بیوقوف تو ہے تے لے اپنا تحفہ قبول فرما لے. آندا تو آکھیا سی نا اے تحفہ اونوں دینا ہے جیڑا تیری نظر وچ بیوقوف ہے. تے خلیفہ آندا ساری عمر اسی تینوں بیوقوف سمجھدے رہے ہاں, حقیقت اے وے کہ واقعی اسی بے وقوف ہاں. اساں دنیا تے بنائی ہے لیکن اسی آخرت وال توجہ نہیں کیتی. تے اللہ کی فرماندے نے وَاتَّقُوا یَوْمًا فِیہِ تُرْجَعُونَ إِلَى اللَّهِ. فرمایا دنیا دے لوگوں, فرمایا دنیا دی زندگی گزر جانی جے, مک جانی جے. آخرت دے دن دا ڈر اپنے دل وے بٹھا لو, اللہ کولوں ڈر جاؤ. تے میرے پیارے نبی صحابہ وچ بیٹھے نے, آقا فرماندے نے اے میرے صحابہ یاد رکھن والیاں گلاں جی میرے آقا. آقا فرماندے نے اغتنم خمسن قبل خمسن. صحابہ 5 چیزاں ایسیاں نے فنا ہون تو پہلا انہاں دی قدر کرو. او ہتھوں نکلن تو پہلا انہاں دی قدر کرو. صحابہ کہندے نے سونیا کیڑیاں چیزاں نے؟ آقا فرماندے نے شبابک قبل حرمک. فرمایا جوانی دی قدر کرو بڑھاپا آن تو پہلا. جوانی دی قدر کرو, جوانی نو سنبھال لو, اے دے وچ توبہ کر لو, رب نو راضی کر لو, عرش الہی دا سایہ مل جائے گا. بڑھاپا آن تو پہلا جوانی دی قدر. دوجے نمبر تے وصحتک قبل سقمک. میرے آقا فرماندے نے صحت دی قدر کر لو بیماری آن تو پہلا. بیماری آ جے پھر بندہ سوچدا اوہو جوانی تے صحت والیاں بہاراں. اللہ جتنے تیرے بندے بندیاں بیمار نے سمیت میرے سبنا نو شفا کلی عطا فرما. اچھی آمین کہہ دیو. میرے آقا فرماندے نے صحت دی قدر کر لو بیماری آن تو پہلا. غنا کا قبل فقر کا. فرمایا جے اللہ نے دولت دیتی ہے, مال دیتا ہے, فرمایا فقیر تے غریب ہون تو پہلا دولت دی قدر کر لو. اگر اللہ نے دولت مند بنایا ہے, اے دولت جسم تے پاؤ, اینو رب دی راہ وچ خرچ کر لو, اچھا کھاؤ اچھا پاؤ. فرمایا اینو اللہ دے راہ وچ اپنے ہاتھ نہ خرچ کر لو. اور میرے آقا فرماندے نے وفارغا کا قبل شغل کا. آقا فرماندے نے جیڑا اللہ نے تانوں ویلا ٹائم دیتا ہے نا, مصروف ہون تو پہلا اس ویلے ٹائم دی قدر کر لو. جدو بندہ مصروف ہوندا ہے پھر سوچدا ہے آ بھی ذمہ داری ہے, پھر بندہ چج نال نہ عبادت کر سکدا ہے, نہ کسی نو ٹائم دے سکدا ہے, نہ تلاوت کر سکدا ہے, نہ نفل نوافل پڑھ سکدا ہے. اور آخر تے آقا فرماندے نے حیات کا قبل موت کا. میرے آقا فرماندے نے موت آن تو پہلا زندگی دی قدر کر لو. اس زندگی نو ضائع نہ کرو, اس زندگی دیاں بہاراں نو غنیمت جانو. اے دے وچ وقت گزارو تے توجہ نال دھیان نال ٹائم گزار لو. فرمایا نہیں تے ایک وقت ایسا بھی آنا ہے. میرے آقا علیہ السلام فرماندے نے, فرمایا جدوں انسان دی موت دا وقت آندا ہے کلو وجن ڈیا ہوندا ہے. فرمایا بندے دا طاقتور جسم لاگر ہو جاندہ ہے, مجبور ہو جاندہ ہے. تے میرے پیارے پیغمبر فرماندے نے, فرمایا لاگر جسم گٹے نال گٹا قدم نہ قدم منجی نال منجی ہویا ہے. آخری ویلے لمبے ساہ لیندہ پیا. فرشتہ کول آ کے کھلو جاندہ ہے, آندہ این بدنو کل قویو یا ابن آدم, این بدنو کل قویو. اوے آدم دیا بیٹیا تو تے پلوان بڑا سیں, جوان بڑا سیں, ہمت والا بڑا سیں, تے کتھے گئیاں تیریاں طاقتاں؟
ما از افا ہولیوم، اے دس اج تینوں کمزور تے لاگر کنے کر دیتا ہے؟ فرشتہ کول کھلو کے آواز دیندا ہے، آندا ہے دس تینوں کنے اج کمزور کر دیتا ہے؟ تے نال آندا ہے این لسانو کل فصیحو ما اسکنتہو، آندا ہے تو تے بندیاں وچ بیٹھا کسے نو گل نہیں سے کرن دیندا، تم بڑا پنچیتی آدمی سے، تیری زبان بڑی چل دی سی، تے فرمایا اے دس این لسانو کل فصیحو ما اسکنتہو، آج تیری زبان تے تالا کنے لایا ہے؟ آج کیوں نہیں بولدا؟ آج کیوں نہیں گل کردا؟ اور فرمایا این اہلو کا و قرابتو کا و وحشتو کا من الیوم، آندہ دس تیرے پتر، تیریاں تیاں، تیرے پرا، تیرے رشتہ دار، تیرے اپنے، تیری بیوی، تیرے اپنے، فرمایا آج کوئی بھی تیرے کام نہیں پیا ہوندا، آج کوئی تیرے دکھ نو منڈاندا نہیں پیا، تو انہاں لئی حرام کماندا رہے ہیں، انہاں واسطے ظلم کردا رہے ہیں، ڈاکے مارے، بھراواں دے حق، بہناں دے حق کھادے، لوگاں نال ظلم کیتا۔ فرمایا جنہاں لئی کیتا اے اج تیرے نیڑے کوئی نہیں پیا لنگدا، اج تینوں پوچھدا کوئی نہیں تو کیڑی تکلیف اندر ہے، جدوں موت دا ویلا آوندا ہے اے حالت ہو جاندی ہے۔ تے فرمایا جدوں روح قبض ہو چکی ہوندی ہے، جان نکل جاندی ہے، دوجا فرشتہ آ جاندا ہے، دوجا فرشتہ آ کے آندا ہے یا ابن آدم ما غدت من البغنا للفقر، آندا ہے اے دس جیڑیاں دولتاں، جیڑا مال اوکھے تے مشکل گھڑیاں واسطے جمع کیتا سہی، کتھے ہی ہو اج نظر نہیں آ رہا؟ تیرا بینک بیلنس، تیریاں رسیداں، تیرے پیسے، تیرے بنگلے، فرمایا جڑا مال آندا سے اوکھے ویلے واسطے جمع کیتا ہے، کتھے ہی اج اے دے نالوں اوکھا ویلا تیرے تے ہور کیڑا ہونا ہے؟ روح پرواز کر گئی ہے تے کتھے تیرا دولت مال؟ تے اے گو کوئی جواب نہیں دیندا پیا، تے فرمایا اے دس ہوئے اللہ دے بندیا، یا ابن آدم ما غدت من العمر للخراج، فرمایا جڑے مکان بنائے سن، تعمیر کیتے سن سکھ واسطے، اج مکان تے اوتھے ہی پے نے تے جان تیری دکھاں وچ پئی ہے، اے کیتا سارا کوئی سکھ لئی سی، جان تیری دکھاں وچ، اج سکھ والا معاملہ تیرا مک گیا ہے۔ اللہ والیا فرمایا جڑے تیرے غم خار، جڑے تیرے جان نال جان دیندے سن، تے فرشتہ آندا ہے کتھے نہیں، مینوں تے نظر نہیں آوندے پے، ہن تے تیرے کام نہیں ہو آئے۔ تے اللہ والیا فرمایا جس ویلے او دا جنازہ تیار ہو گیا ہے، کندھیاں تے چارپائی چک لئیے، جنازہ ٹرن لگا ہے، فرشتہ ایک تیسرا فرشتہ آیا، آندا ٹھہرو، آندا اے دس ذرا، یا ابن آدم لیوم تسافر سفرا بعیدا لم تسافر سفرا بعدہ منہ، فرمایا اینا لمحہ سفر کرنا ہی، آج تک تو اینا سفر کدے لمحہ نہیں کیتا، تے جدوں سفر دے جانا ہوندا سی تیاری کردا سیں، تے جیڑا آج دا ایڈا لمحہ سفر ہے کی تیاری کیتی آئے دی، کندھیاں تے چڑھ گئے ہیں، ٹرن لگ گئے ہیں، تینوں لے کے چار پائے تے تر پہنے، تیری لاش نو، تیری میت نو اینا کندھا دے لیا تے تر پہنے، تے کتھے جا رہے آئے، تے نال آندا الیوم تزور قوما لم تزورہم قبل ھذا قط، آندا اے دس اج جیڑی قوم نال تیرا واسطہ پین والا ہے، آج تک ایڈے ڈاڈے بندیاں نال تیرا پہلا واہ کدے نہیں ہو پیا، اے جڑا اللہ دے فرشتیاں تیرا واہ پہ گیا نا، آج تو پہلا کدی بھی تیرا انج دا واہ نہیں ہو پیا، تے نال فرشتہ آندا الیوم تدخل مدخلا ضیقا لم تدخل ضیقا منہ، آندے نے سونیا
اج تیرے گھر والے جنہاں نال پیار کردا سیں اج انہاں تینوں چھوٹے جے ہنیری کوٹری وچ بند کر دینا ہے۔ فرمایا اج تو پہلا ایڈی تنگ جگہ تے تو کدی رات نہیں سی گزاری، اج تینوں قبر وچ بند کر دینا ہے، اج انہاں اس کوٹھی وچ بند کرنا ہے، اج تو پہلا انہاں کدی بھی تیرے نہ انج نہیں کیتا۔ اور فرمایا اے دس اج تک اللہ دی زمین تے آکڑ کے تکبر نال چلدا سیں تے ہن تے تیرے کول چلیا بھی نہیں جاندا، ہن تے تینوں کندھیاں تے چک کے لے کے آئے نے۔ فرمایا اے دس ذرا بالعم سے کن تو علی ظہرہا، فرمایا اللہ دی زمین تے آکڑ کے چلدا سیں اج تینوں قبر وچ شرمندگی اٹھانی پوے گی جڑا آکڑ کے چلدا رہیا۔ فرمایا قبر وے تیرا اے حال ہونا ہے۔ فرمایا جس ویلے قبر بن گئی مٹی پہ گئی، گھر والے دعا کیتی تے تر پے تے نال اعلان ہویا کہ جڑے مہمان نے کھانا کھا کے جان، کھانے دے بغیر کوئی نہ جائے۔ فرمایا پھر پنجواں فرشتہ ہوندا ہے، آ کے آواز دیندا ہے، آندا ہے یا ابن آدم دفنو کا ولو ترکتو۔ فرمایا اے دس ہن سارے تینوں ایتھے چھڈ کے ٹر گئے نے، کوئی نہیں تیرے کول کھلوتا، کوئی نہیں تیرا حال پوچھدا، کوئی نہیں تیرا غم خار بنیا۔ آج ویکھ لے یا ابن آدم جمیعت مال و ترکت لے عمر کا۔ فرمایا اے دس جڑا مال کمایا سے سائیں او لے کے جاندے نہیں پے، مال جا رہا ہے، اولاد جا رہی ہے، دھیاں پتر جاندے نے، رشتہ دار دوست یار پہ جاندے نے، آندا تیرے غم خار او جانڈے نہیں، جنہ لی بڑی پیار تے محبت عقیدت تے دعوے کردا سیں او جاندے نہیں پے، تے تیرا مال بھی نال ہی لے کے چلے گئے نے، تینوں کلیاں ہی ایتھے چھڈ گئے نے۔ تے نال آندا گل سن لے یا ابن آدم الیوم تسیرو اما الی الجنت العالیۃ او الی النار حاویہ۔ آج تیرا اعلان یا تے جنت وال ہو جائے گا جے عمل چنگے ہوئے، تے جے تیرے عمل مندے ہوئے پھر سمجھ لیں تیرا چلان جہنم وال ہو جائے گا۔ فرمایا پھر تیرا چلان تیرا ٹھکانہ جہنم ہے۔ اللہ والیاں پتہ کی لگدا ہے قرآن اعلان کر رہا ہے، اللہ فرماندے نے فرمایا وَاتَّقُوا يَوْمًا تُرْجَعُونَ فِيهِ إِلَى اللَّهِ، کہ آند کے کائنات دے لوگوں اس دن دا ڈر اپنے دلاں چ پیدا کر لو۔ فرمایا تساں اللہ دے پیش ہونا ہے، او دن ایسا ہے او دن نیکاں نو نیکی دا بدلہ، بداں نو بدی دی سزا ملنی ہے، او دن دا ڈر اپنے دل وچ بٹھا لو۔ یارو کئی ایسے نے جنہ اجے تک رمضان دے روزے نہیں رکھے، روزہ چکھ کے نہیں ویکھیا، بہاراں گزر چلیاں نے، ٹائم لنگ چل ہے، جنہ رکھے نے انہاں دا بھی گزر گیا ہے، تے جنہ نہیں رکھے اج انہاں دے چہرے مایوس مایوس تے بے حصے نظر آوندے نے۔ آؤ اج ہی توبہ کر لو، رب کولوں معافی منگ کے گناہاں دی توبہ کر کے جڑیاں راتاں نے اللہ لکھے لا دیو اور قرآن دی تلاوت کرو۔ اللہ دی قسم ہے جے رمضان دے فرضی روزے نے انہاں روزیاں نو رکھ لے، ایماندارا فائدہ اٹھا لے، اور آخر تے دعا کر دینے لے او پائے ماں رمضانہ خیری خیری جامی، جا کے اللہ پاک دے اگے نہ شکایتاں لاویں، اور جو پجیا جو سر ایسا تو اساں کیتی تابعداری، تو بنی وکیل روز حشر دے، جے مل جائے ٹکٹ غفار
سارے اور پچھلے سال جنہ پراواں تینوں ودیا کیتا اج انہاں وچوں کتنے تر گئے جنہ موت پیالہ پیتا تے لے او پائی ماں رمضانہ پھر اوڑک دے میلے پل کے ہورے کس کس ہو نہیں تو ہمیں جس ویلے آئیے اپنی زندگیاں اللہ دی اطاعت رسول کائنات دی اطاعت گزاریے انشاءاللہ اللہ دنیا آخرت بہتر فرما دین گے اللہ آخرت دیاں منزلاں آسان فرما دین گے اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے کتاب و سنت دی سمجھ عطا فرمائے آخر دعوانا